ساریاں نوں اوہناں دیاں فرمائشاں پوریاں کرنا ساڈی ذمہ داری اے، ساڈے تے پورے دا پورا حق اے سجناں دا۔ اور حق دی گل ہی کرنی ہے اسیں، اور حق ہے کہ اک نکا جیہا شاعر نذیر عباس، مطلب عمروں نکا، ذہنوں اور قدوں نکا نہیں، بہت خوبصورت شعر کہندا اے۔ اور اوہناں دی کتاب چھپی اے پچھلے دناں دے وچ، اور اوہناں دے شعر جیہڑے نیں بہت سوہنے کدی کدی لگدے۔ نذیر عباس کہندا کہ جگرا اے تاں جر جانا واں، ایہہ نہ سمجھیں ڈر جانا واں۔ اندرو اندر ای مر جانا واں، خالی ہتھ جد گھر جانا واں۔ ہائے ہائے ہائے۔ کاہلی لے کے بہہ جاندی اے، فیر وی کاہلی کر جانا واں۔ کاہلی لے کے بہہ جاندی اے، فیر وی کاہلی کر جانا واں۔ اوہ ڈبدے جو بھارے ہوون، اوہ ڈبدے جو بھارے ہوون، ککھاں تاہیوں تر جانا واں۔ بئی بہت خوبصورت تھاٹ اے، بہت اعلیٰ تھاٹ، بڑی اعلیٰ گل اے۔ نذیر عباس جیندا رہے۔ اوہ ڈبدے جو بھارے ہوون، ککھاں تاہیوں تر جانا واں۔ کی ہویا جے اوہ نہیں ملدا؟ ہائے، کیا خوبصورت مصرع اور کیا بے بسی اور کیا محبت اور کیا چاشنی ہے مصرعے دے وچ نا، کہ نہیں ملدا یار۔ کی ہویا جے اوہ نہیں ملدا، فوٹو ویکھ کے ٹھر جانا واں۔ کھچ میری فوٹو تے بٹوے چ لا دے۔ ماہی، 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 مینوں چھلا پوا دے۔ کی ہویا جے اوہ نہیں ملدا، فوٹو ویکھ کے ٹھر جانا واں۔ اوہدی ہار نہیں وارا کھاندی، ایہو سوچ کے ہر جانا واں۔ بہت ہی اعلیٰ، بہت ہی اعلیٰ۔ اور میں کہنا ہوندا نا کہ سجن کولوں ہرنا جیہڑا ہے نا، اوہ ٹھیک، اوہدے کولوں جتنا جیہڑا، اوہ کاہدی جت اے؟ اوہدی ہار نہیں وارا کھاندی، ایہو سوچ کے ہر جانا واں۔ بئی بہت خوبصورت نذیر عباس، بہت بہت۔